ہٹ بئی، ہٹ بئی۔ پہلاں نا باہر نہیں سی تے میں کہیا تہانوں بعد چ وکھاؤں جدوں گھوڑی باہر کڈھوائی۔ ہن چاچا جی کول باہر کڈھوائی آ بھائی ریاض کولوں، تے میں کہیا وی تہانوں وکھائیے۔ ماشاءاللہ بہت سوہنی کن کنوتی، بہت سوہنے انگاس، ٹھیک اے، بہت کہہ لو کہ حسناں دا مالک اے ماشاءاللہ۔ رب زندگی کرے ایہدی۔ یہ بکری لے کے آیا سندھ سے اور اس کی یہ بیٹی ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فور you پہ اس کا قبضہ ہے جی۔ ہاں جی، باقی بہت چلدی اے بئی۔ ایہہ تے برفی دوواں دی یاری دوستی بڑی اے۔ اس کی اور برفی کی جوڑی۔ برفی وکھائی تسی؟ میں وکھائی، وکھائی، میں دوبارہ ہن فیر اوہنوں اک واری دکھاؤنی اے۔ ایہہ وی برفی ورگی اے۔ ایہی یوز کیتا بھا جی۔ تھوڑا لما رکھو تاکہ ریبٹس اندر جاوے۔ ٹھیک اے، ایتھوں ویکھو باہر کھاندا اے، ایہدے چ ایزی ایزی اندر جاندا اے۔ ٹھیک اے، تے بریڈنگ وی ایہدے وچ زبردست کردا۔ نہیں بھا جی، آہی میں کیتا وا سیٹ اپ، لیکن صرف اس طرح۔ اچھا، ایہدے چ تسی بالٹی دی بجائے ہاں ہاں، پائپ۔ اگر گھڑے دا استعمال کر لو نا۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین تے اپنا آلا دوالا۔ تہانوں پتہ جنہاں نے پچھلا ولاگ دیکھیا کہ آپاں ایس ٹائم ہیگے آں جی ڈونگا بونگا تلہ غوری فارم ہاؤس تے۔ تے کل دے آئے ہوئے آں ایتھے۔ کاجل گھوڑی جیہڑی سوئی سی، اوہدی خوشی دے وچ رات باربیکیو پارٹی ہوئی، بہت زیادہ سواد آیا، بہت مزہ آیا۔ تے رات ایتھے رک گئے تے میں کہیا اج دن شروع کریے ایتھوں۔ تے بہت شیواں تہانوں وکھاؤن والیاں ایتھے، بہت زیادہ۔ ہلے میں کہنا وی تلہ غوری فارم جیہڑا اے نا، اوہ بہت زیادہ ایکسپلور کرن والا باقی آ۔ کل جدوں میں ولاگ اینڈ کیتا سی، میں اوہدے وچ دسیا سی کہ ہلے ولاگ دے وچ وکھاؤن والا بڑا کجھ رہندا اے۔ تے سیریسلی گل ایہہ اے کہ جنیاں شیواں تسی ویکھیاں رات والے ولاگ چ، اوہی میں ویکھیاں۔ ہلے تک نہ میں کجھ ویکھیا تے نہ وکھایا۔ ہن نال دی نال دیکھاں گے آپاں سارے جنے باقی ساریاں چیزاں، بڑا بڑا کجھ آ۔ باقی بہت زیادہ آئیڈیاز، بہت زیادہ چیزاں دیکھن نوں ملدیاں پئیاں، آئیڈیاز ملدے پئے کہ یار آپاں وی اس طرح the set up کریے۔ دیکھو نا کہ جدوں ہن میں آلا دوالا کیمرہ ایداں مارنا اے ماشاءاللہ، تے کیا خوبصورت نظارہ اے۔ سب توں پہلاں اٹھدے سویرے اک تسی کہہ لو کہ تھیراپی، ٹھیک آ، گھوڑیاں والی اے۔ ایدھر ماشاءاللہ کاجل کھڑی آ تے پٹھے شٹھے کھاندی پئی آ، کھرکنا شرکنا لگ گیا کاجل نوں ماشاءاللہ۔ تے اودھر کھڑا جی ہنس راج دا بچہ۔ کاجل تھوڑا تھوڑا کردی آ غصہ، اس کر کے آپاں لاگے نہیں جا سکدے، کیونکہ واقف نہیں اے نا ہلے اپنے توں اینی ہیگی۔ اپنے توں تھوڑی واقف ہووے تے آپاں لاگے جا کے ہتھ تے پھیر لئیے ہیں۔ ایدھر کھڑا اے بادشاہ۔ ہیلو۔ ٹھیک اے بھئی، ٹھیک اے، سانوں پتہ اے اسیں تیرے لاگے نہیں آؤنا۔ تے اودھر ساوی گھوڑی کھڑی اے، ماشاءاللہ رونق جیہڑی آ ڈیرے تے بحال اے۔ ہیلو، کیسی ہو؟ ٹھیک اے۔ تے سویرے سویرے اٹھدا سب توں بہتا سواد ایہی آ کہ ڈیرے تے تسی ہووو، آلا دوالا ویکھو، اک تسی کہہ لو کہ مائنڈ تھیراپی تہاڈے واسطے ایہہ بندی آ۔ ٹھیک آ، مطلب کہ ایہہ سواد، ایہہ جیہڑی موج میلہ، ایہہ رونق، ایہہ سیریسلی بڑی وکھری اے۔ ٹھیک اے، ایہدی وائب بڑی وکھری اے۔ تے ماشاءاللہ رونق میلہ جیہڑا تہانوں دکھاؤندے آں، ہن ڈیرے دا آلا دوالا دکھاؤندے آں، سارے جانور طلحہ بھائی سب پچھ پچھ کے طلحہ بھائی نوں تہانوں اوہ تھوڑی انفارمیشن وی نال شیئر کرن گے ساریاں چیزاں۔ مینوں کل کسے بندے نے کہیا سی کہ طلحہ بھائی نے ریبٹ ہاؤس بنایا، تسی اوہ لازمی دیکھنا اے۔ تے میں دیکھیا نہیں ہلے تک، آپاں رل کے دیکھاں گے دوویں گھر ہیں۔ تے باقی اج دا ولاگ ہو گیا سٹارٹ، تے ولاگ نال جڑ جاؤ، ولاگ دیکھنا پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں بڑا مزہ آئے گا، سواد آئے گا اج دے ولاگ چ انشاءاللہ۔ لو جی، ماشاءاللہ، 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 کاجل آ گئی باہر تے بچہ کرو ماشاءاللہ چیک کاجل دا، بہت ہی پیارا۔ پہلاں نا باہر نہیں سی تے میں کہیا تہانوں بعد چ وکھاؤں جدوں گھوڑی باہر کڈھوائی۔ ہن چاچا جی کول باہر کڈھوائی آ بھائی ریاض کولوں، تے میں کہیا وی تہانوں وکھائیے۔ ماشاءاللہ بہت سوہنی کن کنوتی، بہت سوہنے انگاس، ٹھیک اے، بہت کہہ لو کہ حسناں دا مالک اے ماشاءاللہ۔ رب زندگی کرے ایہدی۔ کیا بات اے جی ماشاءاللہ۔ تے ایدھر ساڈے جوان اٹھ گئے آ ماشاءاللہ۔ کیا باتاں سبی بھائی، اٹھ گئے او عین فٹ فاٹ ماشاءاللہ۔ نینداں ایہناں نے پوریاں۔ 11 وجے والی فلائٹ اے۔ ہاں، نینداں ہو گئیاں ایہناں دیاں پوریاں۔ تے بھا جی بیٹھے آ، سیر بھائی۔ ہاں جی، کی حال نیں؟ ٹھیک؟ الحمدللہ، ماشاءاللہ۔ چلو ویکھ لو، ملاقات ہونی سی، کتھے آ کے ہوئی؟ کتھے آ کے ہوئی اے؟ ٹھیک اے۔ اپنی گل بات ہوندی نوں تاں بڑا عرصہ ہو گیا۔ اچھا، گل ایہہ آ وی جدوں تسی گھوڑی لین دا ارادہ کیتا، اودوں دی گل اودوں دی گل ہو رہی اے۔ ملاں گے، کل ملاں گے۔ جدوں آپاں ایمبر لئی نا اپنی، اودوں بھائی نال گل ہون لگی، کیونکہ اپنے ساڈے نا ایدھر لہندے پنجاب دے وچ گھوڑیاں دی گل ہووے، گھوڑیاں دے کاروبار دی گل ہووے یا نسلاں دی گل ہووے، کہ کسے نوں کسے گھوڑے دا پچھوکڑ، گھوڑی دا پچھوکڑ پچھنا ہووے تے آہ دو بندیاں نوں پچھ سکدے آں۔ سارا ہر چیز بارے انفارمیشن رکھدے آ ماشاءاللہ۔ میں تہانوں اودوں کہیا سی بئی تہانوں پسند آ نا، تے لے لو چپ کر کے۔ اس توں بعد دیاں باقی گلاں بعد دیاں۔ میں بڑا کنفیوز سی اصل دے وچ بھا جی اوہدے وچ، کیونکہ مینوں نا پتہ نہیں سی۔ ٹھیک اے، چلو پتہ تے ہن ہولی ہولی لگدا پیا وا، لیکن تہاڈے ورگے بھراواں دی صلاح ہوندی آ۔ تے بھائی نے صلاح اک دتی، میں وکھائی، میں کہیا بھا جی صحیح آ، اک ہور وکھائی، صحیح آ۔ کہندا دیکھو، جیہڑی شے تہانوں سوہنی لگدی پئی نا، چپ کر کے لے لو، صلاحواں نہ منیو۔ اک ہور وی میرے کول گیجٹ ہے ویسے گھوڑی چیک کرن والا۔ ہاں، ہاں۔ دس دیاں؟ دسو۔ ایتھے دس۔ ایتھے ہی دس دیاں۔ ساری زندگی جے تینوں بھل جاوے نا، ٹھیک ہے نا، ایہہ گل۔ جی، جی۔ تے جے ویکھن والیاں نوں وی بھل جاوے۔ اچھا۔ تے تاں وی گل ہو گئی۔ دین دار ہے۔ دین دار ہاں۔ ٹھیک۔ میں اس چیز دا دین دار ہاں۔ گھوڑی تسی لینی ہے نا۔ ٹھیک آ۔ اکثر لوک مینوں کال کردے نیں، "یار گھوڑی لینی ہے، اوہدے چ کی ویکھیے اسی؟" ہاں جی۔ گھوڑی تسی لینی ہے، گھوڑی کھڑی کرنی ہے۔ ہاں۔ جو چیز تسی اپنی مشوک چ پالدے ہو نا۔ ہاں، ہاں، ایہہ ہے، ایتھے تہانوں شغل لگدا پیا۔ ہاں، ہاں۔ گل سنو پوری۔ ہاں، ہاں، سناؤ۔ جو چیزاں جو تسی اپنی مشوک دے وچ بریکیاں لبھدے ہو نا، اوہ گھوڑی چ ویکھنیاں تسی۔ اچھا۔ لے جے مار کھا جاؤ تے فیر گل ہو گئی۔ سیانی گل، دانشمند دا فیصلہ، مشورہ کہہ لو۔ اس گل دی تائید تہاڈے جیہڑے ویور ہیگے آ، ایہہ وی کردے نیں۔ واہ، واہ، واہ۔ سمجھ آ گئی؟ نہیں، مینوں آ گئی آ۔ ہن مار نہیں کھاندے تسی۔ ٹھیک ہے۔ مطلب اسی ایمبر صحیح چنی آ۔ ہاں۔ سانوں بریکیاں چ بندہ پسند آ۔ تسی جو مشوک چ لبھنا ہے، اوہ گھوڑی چ لبھنا۔ تسی ساری زندگی نہیں مار کھا سکدے۔ لو جی چرچ صاحب، تینوں نال لیاؤن دا مقصد ہے، کل نوں جے توں وی گھوڑیاں دا شوق کریں تے ایہہ شیواں۔ میں لینی آ گھوڑا میرے بعد۔ تے بھا جی اوہی گل کر رہے نا، گل گھوڑا ہووے، گھوڑی ہووے، لیکن طریقہ۔ گھوڑا لینا ہووے تے فیر بیلی ویکھنا، بیلی والیاں داواں ویکھنیاں۔ نہیں، اوہی۔ یار دیکھو، ایہہ جیہڑا شوق ہے نا، ایہہ شوق آ مشوکاں والا۔ فارمولا اوہی۔ فارمولا اوہی ہے۔ سر، ایہہ عشق آ۔ ٹھیک آ۔ عشق ہن منڈے نال تے نہیں نا ہو سکدا۔ یار، شوق نال عشق کرنا۔ توں تے اوہ بڑھیاں بندے بنیا پھردا نا ہن۔ یار، اوہ تسی کہیا نا بئی جو مشوک چ ویکھنا۔ اوہو، فارمولا اوہی لگنا ہے۔ کسے چیز چ تسی کتے چ لبھ لو، تسی بکرے چ لبھ لو۔ یار، جیہڑی مکدی گل پتہ کی آ؟ جو اندر میں ایہدا جیہڑا مفہوم کڈھیا اوہ ایہہ آ کہ جیہڑی شے سوہنی لگ جاوے نا، اوہ لے لو۔ گل اینی ایتھے مک گئی۔ ہاں، من نوں جیہڑی بھاوے۔ لو جی، میں کہیا سی وی ہلے بہت شیواں وکھاؤن والیاں، بہت شیواں دیکھن والیاں، تے میں نال ایہہ وی کہیا سی کہ طلحہ بھائی آپ دسن گے، تاکہ جیہڑی شے تہانوں وکھا رہے آں، جیہڑا شوق کرا رہے آں، اوہدے نال انفارمیشن we ہونی چاہیدی آ۔ تے سب توں پہلاں طلحہ بھائی، سانوں ایہہ دسو کہ آہ جیہڑی شے کی اے؟ ایہہ ساڈے کول برفی فیمیل ڈاگ ہے، اوہ لے کے آندی سی اسی بھکر توں۔ ساڈے بہت اچھے دوست نیں رحمان بھائی، اوہناں نے سانوں تحفہ دتی سی۔ اچھا، اچھا۔ تے اس توں بعد ایہہ اسی اوہدا میل پپی وی لے کے آئے، وچارہ بڑی بری صورتحال سی، پیر وی اس دا مڑیا ہے۔ ہاں، ہاں، میں دیکھ رہیا نا اوہی۔ اچھا۔ ایہدا ناں رکھیا سی اچھو 302۔ اچھا۔ ٹھیک ہے۔ اچھا، ریسکیو وی کردے ہو تسی؟ ہاں، ایہہ ریسکیو ہی کیتا۔ ایہہ ریسکیو کیتا ہے نا؟ پاؤں مڑیا ہویا سی تے اس توں باوجود اسی ایہنوں ریسکیو کیتا ہے۔ ایہہ بہت وڈی گل آ۔ اس حالت دے وچ کتے نوں کوئی وی ایکسیپٹ نہیں۔ میں اوہی گل کرن لگا کہ بندہ وی ہووے نا، اللہ معاف کرے، اللہ معاف کرے، معذور ہووے، ہتھ پیر نہ کم کردے ہون، تے بندہ اوہ گھر والے واسطے کتے نہ کتے بھار بن جاندا ہے۔ بوجھ بن جاندا ہے۔ بھار بن جاندا ہے۔ تے ایہہ وی جانور نوں تاں ویسے ہی کوئی بندہ نہیں، کیونکہ ایہناں نے کیہڑا کسے کول کم لینا ہے۔ اک، ٹھیک ہے، ایہہ اک پیار ہے، اک مطلب میں کہہ رہیا اس فارم دی سب توں خوبصورت تے تندرست جانور تے ہر بندہ ہر بندہ رکھدا ہے۔ لیکن معذور دی خدمت کرنا، ہاں، ایہہ بڑے وڈے جگرے دا کم۔ بالکل جی، بالکل۔ تے ایدھر وی پھردے پئے۔ بھالو تے شوزی نیں۔ ایہہ بہت پیارے ہے یار۔ ایہہ بھالو ہے، رشین پپی ہے۔ ہاں، ہاں۔ اوہ شوزی ہے بھالو دی۔ اچھا، اچھا۔ سانوں تسی نالے ہن دکھاؤ اپنیاں بکریاں۔ بیسک جیہڑی مینوں بہت صلاحواں ملدیاں وا کہ بھائی بکریاں رکھو، بکریاں رکھو۔ تے انشاءاللہ آپاں ہن کوئی، میں دسنا، ایتھوں بڑا شوق لے کے جاندے پئے آں۔ بڑیاں بڑیاں چیزاں جیہڑیاں ایتھوں ذہن چ لے کے جا رہے آں کہ آہ چیز کراں گے، آہ بناواں گے۔ سو ایدھر دیکھو جی، ایتھے بیٹھیاں مرغیاں۔ اصیل ہے بھا جی؟ ہاں، اصیل مرغیاں نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ سیم دا شوق آ اپنے دا۔ سیم صاحب ویکھ لو جی غور نال۔ ٹھیک ہے۔ تے ایہہ تے تہاڈا پرانا۔ ڈیرے تے سب توں پرانا کتا ہے جی، تے سب توں لاڈلا پیارا، تے سمجھ لو کہ بئی سب توں زیادہ بختاں والا کتا۔ اچھا۔ لو جی۔ ریئل لو ہے۔ ڈائمنڈ ویکھو، ڈائمنڈ توں کہندے آ کہ جے سوچی پیا تے ڈائمنڈ پیا۔ ایہہ ساڈی گلابو ہے جی۔ اچھا۔ امریکن پٹ بل ڈاگ ہے جی۔ امریکن پٹ بل آ جی آہ۔ اس نے بچے ڈلیور کیتے سن، لیکن بدقسمتی نال ایندا کوئی وی بچہ بچ نہیں سکیا۔ اوہو ہو ہو۔ تے بڑا ساڈے تے قیامت گزری ہے، شوقین بندہ ہی سمجھ سکدا ہے۔ بالکل جی، جنہوں شوق آ اوہی جاندا۔ تے محنت کر کے بڑے اسی لاہوروں کتا کتی کراس کروائی سی، بہت اچھے بچے آئے سن، بس کوئی ملک انفیکشن ہون دی وجہ توں سارے بچے ایندے ایکسپائر ہو گئے۔ ایہہ ساڈا شہنشاہ ہے جی۔ ایہہ شہنشاہ ہے۔ ہاں، فخرِ مصریال دا پوتا۔ اچھا، فخرِ مصریال، میں دسدا چلاں کہ ساڈے لہندے پنجاب چ بڑا مشہور گھوڑا رہیا ہے، ٹھیک آ، تے ایہہ اوہدا اوہدا بیٹا سی نایاب۔ ٹھیک ہے۔ تے فخرِ مصریال دا پوتا ہے، نایاب گھوڑے دا بیٹا ہے، فخرِ مصریال بلڈ لائن۔ بلڈ لائن ہی فیمس ہے نا جی۔ 1 سال تے 1 مہینے دا ہلے ہویا ہے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ۔ ہائٹ ماشاءاللہ بڑی بھا جی۔ آپ دسدا ہے۔ نہیں، دسدا ہے جی، دسدا ہے۔ تے اوہ جیہڑی اگے وچھیری ہے۔ اچھا، ایہہ وچھیری ہے۔ پیو والی سائیڈ توں ایسے دی فخرِ مصریال دی پوتی ہے۔ ٹھیک ہے۔ ماں اس دی الگ ہے تے اسی کلی وچھیری لیاندی جی، ایہہ وی ڈبل باڈیاں چ ویٹر گھوڑی بنے گی۔ بہت پیاری ہے۔ ایہدی ہلے 1 سال تے 1 مہینے دی، دوویں۔ اچھا، دوویں سیم ہانی آ۔ دوویں ہانی نیں، سیم اکو ہی دن ایہناں دی ماواں کراس ہوئی۔ ہاں، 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 ہاں۔ تے اکو ہی دن، 2 دن دے اگے پچھے۔ اچھا، اگے پچھے۔ ماشاءاللہ، ایہہ وی بہت پیاری ہے۔ ایہہ ساڈی ساوی گھوڑی جی۔ اچھا، ایہہ ساوی گھوڑی ہے جی۔ شہنشاہ فرسٹ چ جیہڑا وچھیرا ویکھیا، اس دی ماں ہے۔ اچھا، اوہدی ماں ہے۔ ہاں، اوہ شہنشاہ جیہڑا کھڑا۔ اچھا، اچھا، ہاں، مینوں لگ گیا پتہ جی۔ اس دی ایہہ ماں ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بکریاں، بھیڈاں۔ اچھا، بھیڈاں وی رکھیاں وا، سارا شوق اس ڈیرے تے تہانوں مل سکدا ہے جی۔ بکریاں ساڈے کول ہور وی بہت ساریاں نیں۔ اچھا، اچھا۔ لیکن اسی پنڈ چ ادھ تے دے رکھیاں نیں۔ ٹھیک ہے۔ وجہ ہوندی ہے کہ ایہناں دا پروفیشنل سیٹ اپ بنانا ہے ڈیرے تے، تسی ویکھیا۔ ہاں، ہاں، جگہ کافی پئی ہے تے تسی بناؤ گے۔ کم وی چل رہیا، مستری لگیا ہے، کم وچے رکیا سارا۔ کاجل دی ڈلیوری، ساڈی گھوڑی سون والی سی۔ ہاں، ہاں۔ اوہدی وجہ تے اک واری 2-4 دن مستریاں نوں چھٹیاں چھٹی، ہاں، دے دتی۔ بھیڈاں نیں ساڈے کول جی، ایہہ کجلیاں کراس چ، ایہہ ساریاں پریگننٹ نیں۔ ایہہ ساڈے علاقے دی پیور مکھی چینی۔ اچھا، آہ جی ایتھوں دی بہاول نگر دی مکھی چینی بکری جیہڑی بہت مشہور آ، وڈے کناں والی، وڈے قد بت دی بندی آ۔ تسی وی جس ٹائم شوق کرنا ہووے نا ڈیرے والا بھائی، تسی میرے کول آ جاونا ایتھے۔ انشاءاللہ۔ ایتھے تہانوں پنڈاں تھاواں دے وچوں نا، چکاں پنڈاں چوں بکری لبھ جاندی سستی۔ اوہ تسی لجا کے کسے پاسے منڈی چ وی ویچو گے نا، تہانوں 5-10 ہزار روپے اک بکری پرافٹ دے کے جائے گی۔ آپاں چلو پرافٹ دا کی کماؤنا، آپاں شوق کراں گے تے نال رکھاں گے شوقینی واسطے۔ آہ جیہڑی شوقینی آہ کراؤ سانوں۔ ایہہ ٹیڈا بکری ہے جی، ایہہ کراچی توں میرے سبسکرائبر نیں، میری فیملی ہے۔ یاسر قائم خانی بھائی، صرف ساڈی تے اوہناں دی بولی ملدی ہے۔ ہاں، ہاں۔ تسی ویکھو ماں بولی دا پیار۔ کیا بات ہے۔ ہور کوئی مقصد واقفیت نہیں، صرف اک بولی جیہڑی ہے۔ ایہی تے سر اٹیچ کردی ہے۔ اسی ہریانوی ہیں، ہریانہ توں اٹھ کے۔ تسی ہریانی بول کے نالے سانوں سمجھاؤ ایہہ بکری بارے۔ ہم تو بولا ہے ہریانوی ہے بھائی۔ اچھا۔ یہ تو تیرے سے مینوں بولنا آ رہا، پنجابی بندے سے پنجابی بولا۔ اور آپ کے گھر کا اندر ہم نے کدے بھی نہ پنجابی چ گل کیتی، ٹھیک ہے، نہ ہی ہم اردو میں بات کرتے۔ آپ کی ماں سے بات کرنی ہے، بہن بھائیاں سے بات کرنی ہے، آپ کی برادری کے کسے بندہ سے بات کرنی ہے، واہ واہ۔ ہریانوی ہی بولا اور ہریانوی ہی ہمارے منہ پہ پکی ہوئی۔ باقی ماں بولی سے ایک پیار ہے، پچھوکڑ سے پیار ہے۔ ہاں۔ تو یہ ہماری بولی کا ہے بندہ یاسر قائم خانی۔ وہ ہماری ویڈیو دیکھا اور اس کی ماں بھی ہماری ویڈیو دیکھا اور اس نے ماں نے کہا کہ یو بکری میں تلہ گوری کا ڈیرا پہ بھیجنی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ٹھیک ہے، صرف بولی کا پیار ہے۔ بولی کا پیار ہے۔ صرف بولی کا پیار ہے۔ اسی طرح یہ ایک وہ بکری ہے، وہ ہم نے لی سندھ سے۔ اچھا، اوہ وی سندھ توں لئی ہے جی۔ وہ سندھ سے لی۔ ایتھے اک زمزم پھردی ہے، میں بڑا اوہدا ناں سنیا ہے۔ زمزم اسے کی بیٹی ہے۔ اچھا۔ اسے کی وہ بیٹی ہے، تو بہت سوہنا اس طرح ہمارا۔ اچھا، بہت وائرل ہے زمزم بھائی۔ بہت وائرل ہے۔ بہت وائرل ہے، ٹک ٹاک دے اُتے تے بہت زیادہ وائرل ہے۔ ہاں جی، ایک زمزم بھی ہے، چٹکی بھی ہے۔ اچھا، چٹکی وی ہے تے زمزم وی ہے۔ ٹھیک ہے۔ نائس۔ کرو چیک جی، ماشاءاللہ۔ چھوٹا چھوٹا ایہہ زمزم ہے جی۔ ہاں جی، ایہہ جیہا شوق پالو تسی۔ ایہہ مینوں بڑی بڑی کیوٹ لگی یار بھا جی۔ اور مزہ آوے گا۔ یہ ہماری زمزم ہے جی۔ ٹھیک ہے، یہ بکری لے کے آیا سندھ سے اور اس کی یہ بیٹی ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فور you پہ اس کا قبضہ ہے جی۔ ہاں جی، باقی بہت چلدی ہے بھائی۔ ایہہ تے برفی، دوواں دی یاری دوستی بڑی ہے۔ اس کی اور برفی کی جوڑی، برفی وکھائی تسی؟ میں وکھائی، وکھائی، میں دوبارہ ہن فیر اوہنوں اک واری دکھاؤنی ہے۔ یو بھی برفی ورگی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ اس نا نظرِ بد سے آمین۔ بہت پیاری ہے جی۔ بہت پیاری۔ چھوٹا چھوٹا کن ہے۔ ہاں، ماشاءاللہ، گروتھ بھی بہت پیاری ہے۔ ماشاءاللہ۔ یو اس کے ساتھ یو چٹکی ہے۔ اچھا، ایہہ چٹکی ہے۔ نہیں، چٹکی ہے جی۔ اوکے، لو جی۔ ہمارا ڈیرا پہ تو انہاں نے آ کے جو رونق لگائی ہے نا جی، ٹھیک ہے، یقین کر لے، اس کا ایک بکری کا شوق کا ایک مزہ ہے، نرالا ہے، الگ ہی مزہ ہے اس کا۔ بالکل، ٹھیک ہے۔ بالکل۔ یو جو بکری ہے، یو جو کراچی سے آئی ہے، یو بھی 1.5 مہینہ کی گبھن ہے۔ اچھا، اوہ جیہڑی ہے؟ ہاں، بہت اچھا بکرا سے گبھن ہے۔ 1.5 مہینے گبھن ہے، الٹراساؤنڈ ہویا ہے اس کا۔ 3، 3.5 مہینے بعد یو بھی رونق لگا دے گی۔ ماشاءاللہ۔ باقی طلحہ بھائی، بہت زیادہ، بہت خوبصورت ڈیرا، سیریسلی، کہ ہر چیز اویلیبل۔ تسی اگر کوئی بکریاں دا شوقین ہے، اوہ وی آ سکدا ہے۔ جے کتے دا شوقین آ، گھوڑی دا شوقین آ، بھیڈاں دا، ککڑاں دا، میں کہنا ایوری تھنگ۔ میرے حساب نال ایس ڈیرے تے ایسی کوئی شے ہے نہیں جیہڑی تھڑدی ہووے۔ یہ ہم بنا نہ رہے ہیں۔ اور ایہہ جس ٹائم پورا بن جائے گا نا، فیر ہر چیز فیر تاں ہور مزہ آئے گا نا۔ زو ٹائپ بن جائے گا۔ زو ٹائپ بن جائے گا۔ ہور وی مزہ آوے گا۔ ڈیرے والا بھائی، ایہہ تیرا آپکا ڈیرا ہے۔ بالکل سر، بہت thank you, ایہہ پیار آ بھا جی تہاڈا۔ شہنشاہ نوں چھڈ لینے آں۔ تے سر ایہہ ٹھیک ہے، ایہہ وائٹ ہیرا اصیل مرغا ہے جی۔ اچھا، اچھا۔ بہت پیارا ہیرا اصیل مرغا ہے۔ ایہدی مادی ساڈے کول پچھلے دناں چ ایکسپائر ہو گئی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایہہ ہن نر رہن دی، اسی بریڈ لے رہے آں، ایہنوں مرغیاں تے کراس کرا۔ ماشاءاللہ بھا جی، ایہہ وی بہت پیارا ہے۔ ایہہ بھا جی پتہ گل کی آ، ایہہ جو وی آپاں دکھا رہے آں، ایہہ صرف اور صرف شوقین بندیاں نوں، شوق والیاں نوں، پنجاب دے واسیاں نوں سمجھ آ سکدی زیادہ شے۔ بالکل، بالکل، بالکل۔ سو ماشاءاللہ۔ سمجھ سکدا، جٹ ہی سمجھ سکدا۔ ہاں، پنڈاں تھاواں، جیہدے کہہ لو ہڈاں چ مٹی رچی نا پنڈ دی، اوہ بندہ سمجھ سکدا اس چیز نوں۔ بالکل ایداں ہی ہے جی۔ تے ماشاءاللہ بہت سوہنا شوق آ تہاڈا، اللہ شوق تہاڈا سلامت رکھے۔ تے ایداں ہی تسی ایہہ جیہڑا شوق آ، ایہہ جیہڑا پیار آ، ایہہ بکھیردے رہوو، ساریاں نوں دکھاؤندے رہوو تاکہ سواد آوے ویکھن والیاں نوں وی تے وکھاؤن والیاں نوں وی۔ بہت شکریہ۔ تے باقی تہاڈے کول ریبٹس نیں، ہاؤس ریبٹ ہاؤس۔ مینوں سپیشلی، مزے دی گل دساں، ایہہ گل میں کوٹ کردا چلاں، مینوں سپیشلی میرے کمنٹ باکس دے وچ اک دو بھراواں نے کہیا کہ طلحہ بھائی دا ریبٹ باکس ضرور ویکھنا وا، کیونکہ اسی بنایا سی تے ساڈے تے بڑے کمنٹ آئے کہ ایہہ ودھیا نہیں ہیگا یا ایہہ تسی صحیح نہیں بنایا۔ اسی وی بنایا سادہ سمپل ہی بنایا ہے، لیکن ریبٹس بریڈنگ واسطے زبردست سیٹ اپ ہے۔ اک تے ویکھو، ایہہ سیپریٹ کیج ہے، ایہدے وچ سیفٹی ہے کہ اوہناں نوں کوئی نقصان نہیں پہنچا۔ ٹھیک ہے بھا جی۔ دوسرا ویکھو تسی سامنے ہن۔ او ہو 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 ہو، ہلے تسی کہہ رہے ہو سمپل آ، ایہہ ایڈا سوہنا سیٹ اپ۔ پہلے تے اس ٹائم ساڈے کول ریبٹ جیہڑے نیں ایکسپائر ہو گئے۔ ہاں، ہاں۔ سیٹ اپ وی ایویں پیا تے سامان کباڑ وغیرہ پیا۔ ایہہ پائپ لے کے اسی بالٹیاں رکھ کے، ہاں، ہاں۔ ٹھیک ہے، تے اس دے وچ ایہہ بنایا تے ریبٹس اندر کھیلدے کوددے نیں، ایتھے ایہناں نوں پٹھے پُٹھے پائی دے نیں۔ اچھا، آہ لو جی، آہ ریبٹ ہاؤس بنایا ہے تے بہت خوبصورت۔ مطلب، نہیں، نہیں، میں سیٹ اپ دیکھ رہیا تہاڈا کہ بہت پیارا بنایا ہے۔ ایہہ ایتھوں ویکھو ریبٹس نوں باہر دانا شانا۔ ایزی سین آ، ہاں جی۔ ایتھوں کھادا پیتا اندر گئے، ایہہ بالٹیاں رکھیاں نیں اُتے، ایہناں دے ڈھکن اُتے اٹ رکھ دتی ہے۔ ہاں، ہاں۔ ایتھوں بچے وغیرہ ویکھنے ہون تے ایتھوں بندہ ویکھ سکدا ہے۔ ویکھ سکدا ہیگا تے بہت ودھیا شوق ویرے۔ نہیں، نہیں، میرے کول ہے نا، میں ہن اس طرح بالٹیاں لائیاں میں اس طرح ہی آں، لیکن میرے کول صرف اک غلطی ہوئی ہے کہ میں زمین چ ایداں ڈائریکٹ ہی کھلیاں ہی لا تیاں وا۔ ٹھیک ہے، اوہ مینوں سارے کہندے سی، توں طلحہ غوری بھائی دا دیکھنا ہے۔ 4 انچی پائپ استعمال میں ایہی یوز کیتا بھا جی۔ تھوڑا لما رکھو تاکہ ریبٹس اندر جاوے۔ ٹھیک ہے، ایتھوں ویکھو باہر کھاندا ہے، ایہدے چ ایزی ایزی اندر جاندا ہے۔ ٹھیک ہے، تے بریڈنگ وی ایہدے وچ زبردست کردا۔ نہیں بھا جی، آہی میں کیتا وا سیٹ اپ، لیکن صرف اس طرح۔ اچھا، ایہدے چ تسی بالٹی دی بجائے ہاں، ہاں، پائپ۔ اگر گھڑے دا استعمال کر لو نا، ہاں، ہاں۔ اوہ ہور زیادہ اچھا ہوندا۔ اچھا۔ ٹھیک ہے، ہور زیادہ پلاسٹک ہے نا، اوہدے اُتے پیشاب وغیرہ کردے نیں تے خشک نہیں ہوندا، نمی بن جاندی ہے۔ ٹھیک ہے۔ اگر گھڑے دا استعمال کر لو، گھڑے تے نشان لا کے اوویں اوہدے سوراخ کر لو، اوہ ہور ودھیا ہو جائے گا۔ چلو، اس طرح کردے آں۔ لو جی، آہ چیزاں دیکھ لئیاں طلحہ بھائی دیاں، میں کہنا کہ بہت زیادہ سوہنا، نایاب تے بڑا قیمتی شوق آ بھا جی دا، ماشاءاللہ، اللہ سلامت رکھے۔ تے سر، ایہہ بہت زیادہ thank you دلوں میرا تے دیکھن والیاں دا، ٹھیک ہے، جیہڑا تسی سانوں وزٹ کروایا، شوق کروایا۔ دیکھو، اسی دیکھ پنجابی ہو کے پنجابی دا شکریہ ادا کر رہے ہو تے اوہ دیکھو نا، نہیں، اسی ایویں آ وی مینوں کریز ہے اس چیز دا، شوق بڑا وا۔ میں وی ہن ایہہ سارا کجھ کرنا چاہندا۔ ہن تسی بھائی ہو، تہاڈا کو اک تاں دیکھ کے ساڈے دیکھن والیاں نوں بڑا آئیڈیا ہو جاؤگا، ٹھیک آ، اوہدے وچوں بڑیاں اپنی کریٹیویٹی کڈھ کے سانوں دس سکن گے۔ تہاڈا اپنا ڈیرا سرکار، تسی شوق سانجھا کرو ساڈے نال، تہانوں کسے چیز دے شوق دی ضرورت ہے ساڈے ڈیرے تے، تہانوں کوئی چیز پسند آوے، تسی لے جاؤ۔ سر، تابعدار، تابعدار سر، بہت thank you, بہت شکریہ۔ پنجابیاں ساڈے کول ہوندا کجھ نہیں، دل بڑا وڈا ہوندا۔ ساڈے کول صرف آہی کجھ آ۔ ہاں، ایہی کجھ آ۔ الحمدللہ جی۔ شکر آ جی، بہت thank you بھا جی۔ بہت مہربانی۔ بہت مہربانی۔ باقی عمار صاحب، چالے پاؤن نوں کریے تھوڑے تھوڑے ہن آپاں لاگے چاگے۔ ہاں یار، بڑا سفر، سفر دس نا کنا کر کے۔ سفر جی ساڈے کول 100 تے نکلیے طلحہ بھائی؟ طلحہ بھائی، نکلیے آپاں؟ جی بس نکل۔ ہاں ٹھیک آ، ٹھیک آ، نو ایشو۔ بس نکلدے آں جی۔ اگلے بھا جی the plan پتہ نہیں کی آ، کہندے ساڈے نال چلنا ہے۔ آپاں ہن راہ دے وچوں ہوواں گے ایہناں توں وکھ، کیونکہ آپاں سفر جیہڑا آپاں اگے مطلب طے کرنا وا اپنا ہیگا وا تقریباً 125-30 کلومیٹر۔ لو جی، باہر آ گئے آں تے ایدھر شہنشاہ چھڈ دتا ہے۔ شہنشاہ آفر گیا۔ آفر گیا بھائی، ماشاءاللہ پھردا پیا ہے بڑا کھلا۔ بڑا جی کردا ایمبر نوں وی ایداں چھڈیے، اوہ وی ایں کردی آ۔ تے ساڈا بڑا جی کردا ہوندا ایمبر نوں چھڈیے، لیکن فیر وچ آہندا، ہیں؟ ہن ایہہ تہانوں اینوں آؤندا وکھاؤندے۔ اینوں آئے گا، پتہ نہیں، نہیں آئے گا۔ لیکن کیا خوبصورت ماشاءاللہ لگدا ہے۔ مینوں تے بہت زیادہ سواد آ رہیا۔ ایداں گھوڑے کھلے ہون تہاڈے، آئے ہائے ہائے ہائے۔ آ وی آ جوانا اُرے نوں آئے گا ہن۔ آئے گا ہن۔ ہاں۔ اوئے اوئے اوئے، ہٹ بھئی، ہٹ بھئی۔ ہٹ بھئی، ہٹ بھئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس، بس، بس۔ ہائے ہائے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، بسم اللہ مارتا نعرہ، لگے آں نکلن تے چالے لگے آں پاؤن۔ پہلاں ڈونگا بونگا، اس توں بعد ڈائریکٹ چیچہ وطنی۔ آ جا وی جوانا، آ جا، آ جا، آ جا۔ بڑا ٹائم ہو گیا جی۔ واہ جی واہ۔ لو جی، ناشتہ آ گیا ڈونگے بونگے دا، کہہ لو مشہور ناشتہ۔ طلحہ بھائی سانوں لے کے آئے آ تے ظاہری گل آ، جتھے طلحہ بھائی آ کے آپ بہندے تے نال سانوں بہاؤندے آ، تے اوہ ناشتہ ماڑا ہو نہیں سکدا۔ ہیں؟ لو جی، ماشاءاللہ۔ ناشتہ آ گیا، ناشتہ کر لئیے اک واری تے اگلی گل فیر ہوندی آ۔ لو جی، ناشتہ ہو گیا، ہن اجازتاں لین the time آ۔ اسیں کہیا وی ٹائم بڑا ہو جانا، سکوٹر دا سفر آ، بگانے شہروں ٹائم نال کہندے نکلنا چاہیدا۔ ہیں؟ بڑا پرامن علاقہ ہے، تسیں رات نوں 2 وجے وی اتھوں نکلو تے گارنٹی ساڈی، کوئی مسئلہ رسلہ مسئلہ اوہ نہیں گا، ساڈا بندہ وا اتوں بھورا تھوڑا جیہا۔ ہاں، ٹھنڈ۔ ایہدا بڑا رولا ہے۔ نہیں، ایہہ تہاڈی جیہڑی ہے نا ریزرویشن، غلطی ہے جی۔ ایہہ تہاڈی آ۔ بندہ ساڈا بھورا تھوڑا جیہا، اسیں کہیا وی ٹائمو ٹائم نکل چلیے، کوئی ایہہ نہ ہووے، اللہ معاف کرے۔ رب خیر سلامتی پہنچا دے، رستے چ کوئی مسئلہ بنے قانون دا تے اسیں حاضر ہاں۔ سر، تابعداری انشاءاللہ۔ نہیں، نہیں، مسئلہ کوئی نہیں بنے گا انشاءاللہ، خیر سلامتی پہنچ کے اسیں چھڈ داں گے۔ بہت thank you, محبتاں دا بہت زیادہ، بہت thank you sir. سر، بڑا اچھا لگیا مل کے۔ بہت زیادہ، سانوں وی۔ زبردست ٹائم۔ عین تہاڈے توں سکھن دا، کہہ لو کہ بڑا کچھ سکھن نوں ملیا تہاڈے توں۔ چلو جی، بہت شکریہ سر۔ ٹھیک ہے سبی بھائی۔ اوکے جی۔ شہیر بھائی۔ بہت ودھیا لگا تہاڈے نال ملاقات کر کے تے اللہ خیر کرے گا۔ اوہ ملاقات والا ڈیڈ لاک ساڈا ٹٹ گیا۔ ہاں جی، ہن ملاقات والا اوہ ردم بن گیا ہے۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ ہن انشاءاللہ ردم جیہڑا ہے چالو رہے گا۔ ہن ملدے رہاں گے۔ ہن جے لاگے شاگے ساڈے نیزہ بازی دا کوئی ایونٹ ہویا تاں سانوں ضرور دسیو، اسیں لازمی آواں گے۔ بہت شکریہ سر، بہت thank you. لو جی، پائیے چالے آپاں ہن۔ چل بئی۔ لو جی، گھرے پہنچ آئے فائنلی۔ 130 کلومیٹر سفر، 30 وی نہیں، بہتا بن گیا 40، وچوں اک گیڑا پے گیا تھوڑا جیہا، پتا نہیں لگا۔ تے ہن آ کے لت لائی آ، معاذ نوں لایا اوہدے پنڈ تے آپاں آ گئے آں گھرے۔ تے گھرے آؤندے ہی پتا لگا وی ایتھے تے مستری لگے ہوئے آ کہ بھائی اچانک جیہا ہی چھاپا وجا ساڈے تے، سانوں آپ نہیں پتا۔ تے میں ویکھن لگا ایتھے اک بندے ہونے آ، کہندے وی ایتھے کون لگا ہے؟ السلام علیکم جی، کی حال چال جے؟ نھیرے ہوئے لگے ہو؟ بس اوہ نا کم سی، ہن ایہہ کندھ میں کیہا کر دئیے۔ میں کیہا میں لڑن لگا ہی سی جے پلستر ہوندا ہوندا تے۔ نہیں، نہیں۔ ہیں؟ کیتا، بس آہ کندھ رہندی سی۔ اچھا۔ تے ہن اسیں آکھیا چلو وی کندھ کر دئیے، لاگے لا دئیے ایہنوں۔ اچھا، اچھا، چلو ودھیا گل ہے۔ ماشاءاللہ۔ اج کی کی نبیڑیا اج کم؟ اج اوہ پوڑی تھلے پلستر کیتی ہے۔ اچھا۔ تے اوہ پوڑی دے تھلے کندھ سی، اوہ کیتی ہے۔ ہاں، اوہ باری والی۔ باری والی، تے باری تھوڑی جیہی چھوٹی کیتی ہے، 4 فٹ دی، 3 فٹ دی کر دتی۔ اچھا، ٹھیک آ۔ تے اس توں بعد ہن اسیں ادھر آ گئے ہاں۔ چلو ماشاءاللہ، آہ تے نبیڑ کے جاؤ گے اج؟ نہیں، بس ہن آہ جیہڑا مسالہ ہی اسیں مکا اینڈ؟ ہاں جی، اینڈ کر۔ اللہ خیر کرے، صبح دے فیر ردم چ ہو جائے گا کم۔ ہاں جی۔ چلو اللہ خیر کرے۔ باقی بہت بہت تہانوں دوبارہ ویلکم ہے۔ مہربانی۔ ساڈے ویکھن والیاں ولوں وی تے ساڈے ولوں وی۔ تہانوں وی۔ بالکل۔ لو جی، چاچے ہنے آ گئے۔ چاچا ناصر گیا ہویا سی گھرے چھٹی تے، 10-15 دن بعد واپس آیا، اللہ رکھے خیر۔ ہن ہوئے گا کم اپنی، تہانوں پتا ساریاں نوں، آہ دیوار رہ گئی آ۔ تے اس توں بعد یا اللہ خیر کریں میرے مالک۔ کی حال چال آ؟ ٹھیک ہو؟ کانڈیاں چکی پھردے ہو، اوتھے مک گیا مسالہ؟ چلو مک گیا۔ ہاں، اوہناں دیاں وی کانڈیاں پھڑ لو۔ گھرے پہنچے آں تے اگے ایمبر رانی کھڑی ہے۔ ایمبر، ہاں جی، کیسے آ؟ کیویں میرا بگا؟ ٹھیک ہے۔ ہیلو، ہیلو، ہیلو۔ بس میرا پت، بس، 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 بس۔ بڑے پسینے آئے آ، لگدا وی رائیڈ ہو کے ہٹی آ، ہیں؟ کیوں ابو؟ ہیلو، رائیڈ ہو کے ہٹی آ؟ کون لے گیا؟ سیم؟ کدھروں؟ اچھا، اچھا، لو جی، ڈیلی سواری ہو رہی ہے۔ میں کہہ کے گیا سیم نوں کہ میں چلاں تے مگروں بھائی ایہدے اتے بہنا ضرور ہے۔ ایمبر رانی ساڈی کھڑوتی کھڑوتی جیہڑی نا بور نہ ہو جاوے۔ ہیں وی پت، ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ لو جی، ادھر کہندے گھرے ڈیرے پہنچے آں تے گھوڑیاں ہی گھوڑیاں ہوئیاں پئیاں۔ ہیں وی ڈالر۔ ہاں جی، ایتھے کاہتوں بنھیا ایہنوں؟ نہیں، ایہہ تاں بالکل ہی اوہ گھوڑی دے لاگے بنھتا سی۔ ہیں؟ اچھا، اچھا۔ ہاں، ٹھیک اے۔ ہاں جی، پیور لیبرے جی۔ کوکو، کوکو، کوکو۔ اوئے، کتھے بیٹھی ایں؟ ایدھر آ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ہاں جی۔ ہیلو۔ کوکو باندری اے۔ ایدھر کھڑی اے جی مشکی گھوڑی۔ چاچا آیا ساڈا تے چاچے دی سہیلی سمجھ لو وی ایہہ نال نال ای رہندی 24 گھنٹے۔ کیوں چاچا؟ ایہہ چاچے دی سہیلی آ، میں کہیا نال نال ای رہندی 24 گھنٹے۔ نہیں نہیں، کوئی نہیں، ماشاءاللہ بہت سوہنی آ، بڑی پیاری آ۔ تے ایہہ ہلے سرل ای آ، دھواک کوئی نہیں لگی۔ عمر تھوڑی اے ایہدی، تقریباً ہونی آ 18-19 مہینے۔ تے ایہہ نال نال ای رہندی 24 گھنٹے چاچے دے۔ چاچے نے ماشاءاللہ بڑی عادت پائی ایہنوں خوبصورت کہ جدھر نوں جانا، جانا تر کے آ تے نال ایہنوں لے کے جانا۔ چاچے ساڈے کول سکوٹر نہیں ہیگا تے اوہ گھوڑی رکھدا اے تے نال دی نال ایہنوں لے کے تریا پھردا رہندا۔ تے ایہہ ماشاءاللہ بڑی سوہنی گجھی ہوئی اے۔ اسیں وی چاہندے آں ایمبر نوں ایہہ عادت پائیے، لیکن اوہدے کہنا کہ کی کہندے ہوندے وی جدید دور دے ہون کر کے، تھوڑا جیہا نویں جنریشن ہون کر کے سکوٹر توں بناں، گڈی توں بناں لت نہیں لگدی، تاں کر کے ترنا پیندا، نہیں تے ساڈا وی بڑا جی کردا کہ گھوڑی نوں رسا پایا ہووے، نال نال لمے ٹورے تے ٹوری ہووے۔ باقی لو جی، گھرے پہنچ آئے آں، الحمدللہ، شکر اے رب دا۔ ایہہ آ وی سفر کافی زیادہ لما سی، تھوڑا ٹائم لگا۔ اسیں نکلے 2 وجے تقریباً، تے 5 میرے خیال وج گئے، سورج ڈھل گیا بالکل۔ تے ہن پہنچے آں۔ ہن آ کے ایمبر نوں، ڈالر نوں، ٹھیک آ، کوکو دیکھی، تھوڑا جیہا شانتی مل گئی، سکون مل گیا۔ گھرے آ کے ایہہ آ وی تسیں جتھے مرضی چلے گئے ہو، جدوں پنڈ دی یا گھر دی عادت لگ جاوے نا بندے نوں، بندہ جتھے مرضی چل جاوے، بندے دا جیہڑا جی آ اوہ آ کے گھرے ای لگدا۔ جدوں گھرے آ جاندا، سکون جیہڑا اوہ الگ ہو جاندا تہاڈا۔ باقی ایدھر سارا کجھ ڈھک دتا وا، ٹرکی برڈ ڈھک تے آ، کبوتر ڈھک تے آ، سار شے۔ سیم دا ککڑ باہر پھردا پیا وا، چودھری صاحب جگا ہے۔ تے ایہہ جگا نا ہن تھوڑی دیر تک سیم نے آؤنا وا، پٹھے وڈھن گیا ہویا تے اوہ آ کے تاڑے گا۔ بطخاں وغیرہ ساریاں جیہڑیاں اوہ وی ڈھک تیاں وا۔ باقی مستری اج آ گئے اللہ دی سپرد، کیا بات آ۔ کوئی فون کال نہیں، کوئی پتہ نہیں، ڈائریکٹ آئے آ تے میں کہیا لو جی۔ باقی اللہ رکھے خیر۔ ایہہ آ وی ہن صبح توں جیہڑا کم ہو جائے گا سٹارٹ۔ میں تہانوں دکھا دینا ویسے کم جیہڑا اوہ کندھ کردے پئے آ۔ آہ باڑی آ اپنے کولے سی، ایتھے تہانوں پتہ کچن ہونا اے تے کچن والی باڑی چھوٹی کر دتی آ کہ ایہہ میرے خیال 3 بائی 2 دی کرتی آ، 3 بائی 3 کیتی، 3 بائی 3 کیتی آ۔ تے ایہہ کافی وڈی سی، اسیں کہیا وی ایہہ چھوٹی کر دیو، بری لگے گی ایتھے، کیونکہ سنک وغیرہ وی آؤنا وا ایدھرلے پاسے، فیر that's why تھوڑا جیہا ہو جاندا ایشو۔ تے باقی اللہ رکھے خیر، ہن ملدے آں آپاں صبح اک نویں ولاگ چ، اک نویں ویڈیو دے وچ۔ تے بہت سارا دھیان رکھنا ساریاں نے، خیال رکھنا آپدا۔ سیکنڈ، کمنٹ کر کے ضرور دسیا کرو کیہو جیہا لگا۔ باقی ولاگ جیہڑے آ تساں جیہڑا اج دا ولاگ دیکھیا وا، تسیں لازمی کمنٹ کر کے دسنا کیہڑا کیہڑا تہانوں آئیڈیا، کیہڑی کیہڑی چیز طلحہ غوری بھائی دی ودھیا لگی آ۔ باقی طلحہ بھائی بہت thank you. فیر اک واری میں ولاگ اینڈ کردا پیاں، گھرے پہنچ آئے آں الحمدللہ۔ فیر وی بہت زیادہ thank you, بہت شکریہ، بہت زیادہ پیار ماشاءاللہ دتا۔ اسیں فرسٹ ٹائم ملے آں طلحہ بھائی نوں، لیکن مطلب گل تاں چلو ہوندی سی، سال ہو گیا، صغیر بھائی نوں، ٹھیک اے، لیکن ایہہ آ وی ملاقات فرسٹ سی ساڈی تے لگا ای نہیں وی پہلی ملاقات آ۔ بہت سوہنا، بڑا خوبصورت لگیا ماشاءاللہ۔ اتوں اوہناں دا انوائرنمنٹ جیہڑا دیکھیا، اوہدی جیہڑی وکھری وائب آ، اوہ ماشاءاللہ بہت خوبصورت تے بڑی سوہنی آ۔ تے اللہ سلامت رکھے ساڈے بھراواں نوں تے اوہناں دا شوق سلامت رکھے۔ اوہناں دا کاہدا، ساڈا وی نال ای آ، تہاڈے دیکھن والیاں دا ساریاں دا نال آ۔ باقی اللہ رکھے خیر۔ تے صبح توں جیہڑی اپنی گھر the routine آ، مستری آ گئے آ، باقی کم کار جیہڑا تہانوں پتہ وا، ایمبر رانی دا، باقی سارا ڈیرے دا جنا وی کم آ، تے اوہ تہاڈے روبرو ای ہوندا سارا۔ صبح توں اللہ رکھے خیر، بیک ٹو ورک یا بیک ٹو روٹین کہہ لو۔ تے ہن دیو اجازتاں، بہت سارا دھیان، خیال، پیار، رسپیکٹ۔ باقی کمنٹ کرنا بالکل نہیں بھلنا، کمنٹ لازمی کریا کرو، بہت لوڑ ہوندی تہاڈے کمنٹاں دی، ٹھیک اے۔ باقی میں کمنٹ سارے پڑھدا، کسے دن انشاءاللہ سارے کمنٹاں دا بہہ کے ریپلائی وی کراں گے، ٹھیک اے جی۔ باقی کوئسچن کوئی وی ہووے، گل بات پچھنی ہووے، اوہ تسیں لازمی کمنٹ کریا کرو، اوہ فیر میں ولاگ دے وچ کوڈ کردا رہنا۔ ہن دیو اجازتاں، ملدے آں صبح، رب راکھا۔